پھر بھی اپنی زبانوں نو معطر فرمو نال صلوات دے اونچی آواز نال صلوات پڑھو جی. ادنا سے تالابوں میں سمندر نہیں آتے. توجہ ہے جی ماشٹر جی. ادنا سے تالابوں میں سمندر نہیں آتے, شرد کافر کے گھرانے میں پیغمبر نہیں آتے. بات اگلی سنی جی. کافر کے گھرانے میں پیغمبر نہیں آتے, کافر کے گھرانے میں پیغمبر نہیں آتے, شرد ادراک کی پرواز میں طاہر نے سنا ہے گلکڑی کتے کے خیالوں میں کلندر نہیں آتے. بسم اللہ. لو جی قصیدہ بڑا پیارا جا. اچھا جی سلوات پڑھو بلند آواز میں. ذاکر ڈاڈے دے جی گل ہے کہ میں بابے رن دے اگے سارے نرس کیتا یار میری مجلس 6:30 میں پڑھنا ہے تے 6:30 دیتا ہو گیا. پھر ایک ذاکر دے جی میں 5 منٹ پڑھنا ہے او تے گھنٹہ پڑ گیا. اس تھوڑے پیچھے اس کو صاحب میں تے بالکل 7-8 منٹ پڑھنا ہے 5 منٹ او پڑ گیا. چلو خیر حسین سید الانبیاء والمرسلین شفیع المذنبین ابل قاسم محمد جی سلام. ایک اور سلوات بلند آواز میں پڑھ جائے. لو جی اجازت ہے جناب قصیدہ سنائیے جی. ایک بڑا پیارا جا قصیدہ میں جناب کے حوالے کرنا ہے مولا عباس علیہ الصلوۃ والسلام کی عظمت. خدام نے وقت گنجائش نہیں میں بھی مجلس پڑھ لیے جا کے تو اتنے پڑھ دیے جی تو پورا شرا پڑھے تو نانا کہ میں 6 بجے ہو سا تو ہوں دعا کو جی تھی چیز آ کے سلوات میں جناب قصیدہ سناؤں جی. بتا سکتے ہیں یا نہیں بتا سکتے تو خراب نہ کر کے بس ٹھیک. اچھا جی مشورہ جناب دینا چاہنا پڑھیے کسی نے جی. آ علم گھر تے سجا قائم رہے. آواز میرا تھکا ہوئے ساؤنڈ میں تو زیادہ تھکا ہوئے میں بسم اللہ کر رہا. علی دی حب تے قائم رہے کرم جانے تھوڑا جا مزاج ملا سکتے لطفا سی سر دے سوال ہوتے ہیں اتنا پیسہ تھی اپنا دکھ سکھ تو نہیں لیندے جتنے مدلے سے آزاد لا چھوڑے دے ہو بڑے جلدی جلدی جناب نو شعر سناؤں گا. او بابا میر حسین اتنا پیسہ صبح سچ آؤں گی تو کسی کے ساتھ پڑھیں دے ہو
بل سارے تو سارے دن اچھے تو چولما اچھے تو جدا کر کوئی تنا پیسہ تو اڑے مکی دعا آئے دے مجھے بابا جڑا جواب تے تے گل کیڑیا کیے میں کہ اے مجلس درس گا ساری سبق ملدا اے غیرت دا اٹھایا کے پتا چلدا علی لاؤ جی قصیدہ ایک اور جملہ تو اس کے بعد ذکر مصائب بابا یا علی علیہ الصلوۃ والسلام قصیدہ پڑھوا چاچو جی آج تو 35 تو 40 سال پہلے پڑھے گئے قصیدہ یہ قصیدہ پڑھنا لے لکھن والا دنیا تو ٹر گیا ملک مختار کھوکر مالک کروڑ کروڑ دن نصیب فرما تو جی ایک دن دا واقعہ بالول بیٹھا بازار چ کتے جی بازار چ اور رشید نے گزر سکا بالول کیا بیٹھے کرندا ہے توجہ ہے جی بالول کی پہ کرنے کیا بیٹھے کرندا ہے بالول مسکرا کے کہتا ہے میں صلہ بیٹھی کرندا کیا پہ کرنا جی صلہ بیٹھی کرندا اس کے کہندی کہندی بالول اپنا اشارہ کر کے کہتا ہے انہاں دی تے اس دی اوئے اوئے انہاں دی تے اس دی اس کے کی بنے سلا جو کرے نہ پے تے کی بنے بہو مسکرا کے دے او من دے اے نہیں من دے ایک گل سن تو میں قصیدہ شروع کراں او من دے اے نہیں من دے اس دن گزرے ہر رشید تے میرا گزر ہویا قبرستان دے کولو تے میں جٹھے کے بہول قبرستان وچ بیٹھے کتے بیٹھے جی قبرستان وچ بیٹھے ہر رشید تے میں پوچھے بہول کیا بیٹھے کرنا ہے بہلول مسکرا کے دے میں صلہ بیٹھی کرنا کی بیٹھی کرنا جی صلہ بیٹھی کرنا اس کے کی بنی بہلول مسکرا کے دے ہن اے من دے تو نہیں منے دا ٹھیک ہے جی ایک صلوات تجھے آواز نہ پڑھو جناب نو قصیدہ سنا اللہ صلی اللہ علیہ وسلم یار صلوات سارے نوں نہیں تے بلند آواز نال پڑھو جاؤ اللہ بالوں تے کسی بندے پوچھے بالوں تیرا تعارف کیا ہے جڑا بالوں اپنا تعارف کرے میرے نام کو قصیدہ سن بڑی ہے قصیدہ بالوں دے زہرا دے چنے دا مالک ادن دا زہرا مالک ادن دا زہرا دے چنے دا مالک ادن دا کنے جی اندر لیا تجھے شروع کر نہیں بچے کٹھے کر دیں پیسے لنگر ہر گلی ہر بازار چاکو علی حق دا امام میں بسم اللہ کراں بالول بیٹھے فوجی آ گئے انہاں کہ بالول ساڈی تنخواہ ساڈی دیہڑی بالول پیسے کوئی نہ تھوڑا جا پریشان ہویا پھر اسمان والے پاسے نگاہ بلند کیتیاں ذہن سوچ کیا دے اساں انہاں نوں منی نہیں جڑے پریشان ہون دیندے نے میں بسم اللہ کراں ایک لکڑی دا ٹکڑا چایا تے کچھ تاریخ کیتی کچھ تاریخ لکھی پھر نجف الفوسے منہ کر کے او تاریخ ہوا دے حوالے کیتی نہ بچیا پوچھیا بالو لکھیا کیا ہی جڑا بالو جواب دے گل کڑی پیا دے لون ہے میں پیسے دی میں تنخواہ دے وڑی ہے فوجیاں نو ہائے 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 نعرہ ہت جے ہائے دریا اے دریا اے دریا
کے میں بسم اللہ کراں انہاں پچھیا بالو نجف ال پاسے منہ کر کے اے لکڑی دا ٹکڑا ہوا چھٹی کہندے پڑھ سٹی لکھا کیا ہی جدو اس بار بار رکھے لکھا کیا ہی سرکار بالو بچن دے پاس ایک بدل میں لکھئے گجے لاہور ہے میں بے سیدی میں آتن کھا دے میری ہے فوجیاں میں بسم اللہ کراں جناب بولو نے کی بند کیتیاں اس دور دے طبیب بلائے ڈاکٹر منگائے مسلمان نے چیک کیتی نبضاں انہاں کہ جی بالول تو گزریا کافی ٹائم ہو گیا میں بسم اللہ کراں اللہ کو آئے بنا دی نہ کرنا بالول نو گزریا کافی ٹائم ہو گیا اپن پترے رات جے نہ سوچے بھائی ہن بالول تے میرے پوے تے مر گئے ہن تے سارا نظام تے مینوں کرنا پوسی جد تنزیہ بار بار گل کیتی ہے تیرے دفن کفن دا سارا بندوبست مینوں کرنا پوسی میرے لئی وقت بن گئے جد اس بار بار رکھیا جناب بہلول کفن چ باہر آ گئے اپنے پترے دے پاس لے کے پیا گیا دیوانے دا کنٹرول سنو بھائی میں بسم اللہ کراں ہائے علی علیہ الصلوۃ والسلام اس کے میرے بوے تے مرنا ہوی اور بوا کوئی نہیں ملبیا جے تنزیہ اس بار بارے گل کیتی جناب بہلول کفن جو بار ہے اپنے پترے دے پاس لے کے پیا دے باری نہ دانے اج نس کر دے اول مر پوسو اس دے نس کر دے سونے
ہر جگہ تے علام ہر جات تے علام ہر مکان تے علام ہر جھوپڑی تے علام توجہ نہیں جمع فراوی ہر جگہ تے علام ہر جات تے علام علی میدان عرض پہ مرندے ہر جگہ تے علام ہر جات تے علام آخر علم پاک اس کو ملتا کیا ہے نظر کے یاد ہے جدو سبار پہ رکھے غازی نوکر دے پاس دیکھ کے پیا جائے اکھا وچ سوال کے دل وچ رہندے ہیں سن تے علم وچ چودا نظر آندے ہیں بسم اللہ کرا جی یا علی علیہ السلام انہی ہاتھ تجھے بولو حیدری اکھا مچ سامر جو دل وچ رہندے ہیں سانو تے علم وچ چودہ نظر آتے ہیں اکھا مچ سامر جو دل وچ رہندے ہیں سانو تے علم وچ چودہ نظر آتے ہیں آتوں گھنے اچھ چودہ دی دعا گھر سن لگ سیا اللہ السلام اس منکری البیت گور سوال کیتا بابا جی سکھیا یہ ہر جگہ تے علم ہر جگہ تے علم اگر کوئی جنازہ آ رہے اس دے اگے علم اگر جلوس آ رہے اس دے اگے علم سکھ آخر تواڈا علم پاک اللہ تسلسل جاون کتھوں تک ہے آخر دی حد ہے بھی کوئی نہ جدوں سو بار بار رکھیا اچھا گل اے نا 5 کروڑ دی کوٹھی ہوے 5 کروڑ دی کوٹھی ہوے تو تے علم نہ لگے ہوے تے غازی دے نوکر ہیں مڑ کے بھی نہیں ویندا چند پیسے دی گلی ہوے بادشاہ دا عالم لگی ہوے تے غازی دے نوکر گڈی تو لاندے جے تے جھک کے سلام ہی کردا ہے میں بسم اللہ کراں اس کا علم پاک اللہ تے تواڈا تسلسل جامنا کی تو تک آخر کوئی اد ہے یا کوئی نہ جڑے غازی دے نوکر جواب دے غازی دے نوکر پیا دے سونے اج غازی دے عالم دا مقام کافی اتلے سی کو پار وائی ماں میں اوئے ہوئے ہوئے بسم اللہ کراں مل کے بھائی آخر کوئی حد ہے یا کوئی نہ جڑے غازی نو کر جواب دے گل کڑی پیا دے سونے اج غازی دے عالم دا مقام کافی اتلے سی کو پار وائی ماں میں سونے اج غازی دے عالم دا مقام کافی اتلے سی کو پار وائی ماں میں کچی یا پکی مسجد چ سجا گھر سن لگ سی اللہ ملا شیر ذکر مسا اتنی مل کے قران پڑھو نعرہ حیدری تو جا نعرہ حیدری تری جا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجواں نعرہ پتنی جو نہ لگا نعرہ حیدری پوسا کے جی لو جی شیر پڑھنا دو گلاں کر کے سمجھا کے ذرا بابا جی بھائی اسا کیا اے لوہے دا پائپ میرے سمجھ چا گیا علم دا فرارا اے بھی میری سمجھ چا گیا کیا کہ جی منکر اربے تک لوے دا پے میری سمجھ چا گیا علم دا فرارا میری سمجھ چا گیا راج دی نوکری دے پاسے دیکھ کے پھٹ پوی اور کیڑی گل دی سمجھ نہیں اواندی میں بسم اللہ کراں ذہن بیدار ہوں ذہن تیار ہوں اور کیڑی گل دی سمجھ نہیں اندی سکیا اے لوے دا ڈنڈا تے علم دا فرارا انہاں دوہاں چیزاں دے اوتے ایک پنجا ہائے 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 اس پنجے دی مینوں سمجھ نہیں آندی جدوں سو بار بار کھے پنجے دی مینوں سمجھ نہیں آندی غازی دے لوک جلال جا کے پیا دے تن میں دساں غازی دے پنجے دا میں بار دا بھرے نہ ہے زالت مخالفت لعنت کرے نہ ہے ہائے ہائے اندری دے اندر لیے ہاتھ چے چے بسم اللہ کرا اس کے میں پنج دی سمجھ نہیں آنی غازی نوکر دے ہاتھ میں دساں پنج دا مقصد کیا ہے مطلب کیا ہے اس کے دسا غازی نوکر پیا دے غازی دا پنج دا میں بار دا بھرے دا ہے سارے دے مخالفت لعنت کرے دا ہے غازی دا پنج دا میں بار دا بھرے دا ہے سارے دے مخالفت لعنت کرے دا ہے لعنت تو اپنی نسل بچا گھر سن لگ سی اللہ ملا پڑھدا پیاں نہیں ڈی گار ڈھلیاں لیاں لو جی ایک بند پڑھنی دم نے وقت جو جائش نہیں ادا پیاں نہیں ڈی گار ڈھلیاں لیاں تے ڈلی سر تو پا کردا اے الدارو ویلے اون دی امڑی نو آیا یاد عباس او میں صدقے بسم اللہ
الله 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 الله